اللہ پاک نے ایسی پیاری تعلیمات حضرت علی رضی اللہ تعالی عنہ عطا فرما دی نے. میں وہی ایک مثال عرض کرا. حضرت علی رضی اللہ تعالی آپ فرمایا کرتے ہیں کہ انسان نو صرف اور صرف اپنے رب تو امید لگانی چاہیے تے انسان نو اپنے گناہاں دے کولوں ڈردیاں رہنا چاہیے. ہن اے دو لفظی باتاں کیتیاں نے تے باتاں بھی دو کیتیاں نے. پہلی بات اپنے رب دے کولوں ہی امید لگانی چاہیے. اللہ پاک تو علاوہ کسے تو امید نہیں لگانی چاہیے. میں تھوڑی جی ایدی وضاحت کر دیاں کس چیز دی انسان نو اللہ پاک تو امید لگانی چاہیے. انسان نو امید لگانی چاہیے کہ اللہ پاک ہی برکت عطا کرنے والا ہے. انسان نو امید لگانی چاہیے اللہ پاک ہی عظمت عطا کرنے والا ہے. انسان نو اللہ پاک تو ہی امید لگانی چاہیے کہ اللہ پاک ہی عزت عطا کرنے والا ہے. اللہ پاک ہی شان تے مقام عطا کرنے والا ہے. اللہ پاک ہی بلندی عطا کرنے والا ہے. انسانو اللہ پاک تو ہی امید لگانی چاہیے کہ اللہ پاک ہی رفعت عطا کرنے والا ہے. حضرت علی آندے نے او انسان تینوں صرف اور صرف اپنے رب تو امید لگانی چاہیے. رب تو علاوہ کسے ہو تو امیداں نہیں لگانیاں چاہیے. تینوں رزق دیاں ضرورتاں نے اپنے رب تو امیداں لگا لے. تینوں مال دیاں ضرورتاں نے اپنے رب تو امیداں لگا لے. تینوں دولت دیاں ضرورتاں نے اپنے رب تو امیداں لگا لے. تینوں اولاد دیاں ضرورتاں نے اپنے رب تو امیداں لگا لے. تینوں خیر دی ضرورت ہے اپنے رب تو امید لگا لے. تینوں بھلائی دیاں ضرورتاں نے اپنے رب تو امید لگا لے. او انسان تینوں صرف اور صرف اپنے رب تو ہی امید لگانی چاہیے. تینوں امید لگانی چاہیے کہ اللہ پاک ہی نفع عطا کرنے والا ہے. اللہ پاک ہی نقصان تو بچانے والا ہے. او انسان صرف اور صرف اپنے رب تو امید لگانی چاہیے. انسان امیداں لگا کہ اللہ پاک ہی تیریاں مشکلاں حل کرنے والا ہے. اللہ پاک ہی تیریاں حاجت روائیاں کرنے والا ہے. اللہ پاک ہی تیرے ڈوبے ہوئے بیڑے نو تارنے والا ہے. اللہ پاک تو جس چیز کی امید لگائے گا اللہ پاک تینوں وہی عطا کر دے گا. اللہ پاک انسان دا گمان پورا کر دیندا ہے. ہن پتہ چلیا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے دو لفظی بات کر کے سمندر نو کوزے دے اندر بند کر دیتا ہے. دو لفظی بات کی کیتی ہے اور انسان تینوں صرف اور صرف اپنے رب تو امید لگانی چاہیے. تو اپنے رب تے امید لگا, اپنے رب تے گمان کر, اپنے رب تے متعلق اچھا سوچ. تو جویں دا سوچے گا رب تینوں ویسا ہی عطا فرما دے گا. تے نال حضرت علی رضی اللہ تعالی بیان کر دینے اور انسان تینوں اپنے گناہاں تو ہی ڈرنا چاہیے کیونکہ اے گناہ جڑے نے اے نحوست پیدا کر دینے. انسان دے گناہ برکت تو ختم کر دیندے نے. انسان دے گناہ خیر نو ختم کر دیندے نے. انسان دے گناہ بھلائی نو ختم کر دیندے نے. انسان اپنے گناہاں تو ڈریا کر کہ گناہاں دی وجہ تو بڑیاں بڑیاں پریشانیاں آ جاندیاں نے, بڑے بڑے مصیبتاں نے پہاڑ گر جاندے نے. انسان گناہاں تو ڈریا کر تے بچ جایا کر گناہاں دے کولوں کہ انہاں گناہاں دی وجہ تو بے برکتیاں ہو جاندیاں نے. انہاں گناہاں دی وجہ تو اللہ پاک مال کھو لیندا ہے. انہاں گناہاں دی وجہ تو اللہ پاک انسان دے خیر دے دروازے بند کر دیندا ہے. حضرت علی کی فرماندے نے رضی اللہ تعالی عنہ او انسان اپنے گناہاں تو ڈریا کر کہ گناہاں دی وجہ تو اللہ پاک بندے تے ناراض ہو جاندا ہے. اب قرآن ایسے ہی بات دی تصدیق پہ کردا ہے. ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس. ہن ترجمے تے غور کر لو. ترجمہ کیے اے زمین دے اوپر خشکی اور تری دے اوپر جنہ بھی فساد ہوندا ہے انسان اے تیرے گناہاں دی وجہ تو ہوندا ہے. تو گناہ کرنا ہے تے زمین تے فساد پیدا ہو جاندا ہے. تو گناہ کرنا ہے تے زمین تے اللہ پاک مصیبتاں نازل کر دیندا ہے. لہذا گناہاں تو ڈریا کر تے گناہاں تو اپنے آپ نو بچا کے رکھیا کر. پتہ چلیا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی تعلیمات سن
سنہری تعلیمات نے انہاں تے غور کر کے انہاں تے عمل کر کے انسان اپنی نجات کا رستہ سیدھا کر سکتا ہے.